جی السلام علیکم جی ساریاں بھراواں نوں، ساریاں ویراں نوں۔ اج ویر جی میں تہانوں بڑی اچھی چیز وکھان لگا واں، میرے نال جڑے رہنا۔ اک بزرگ نیں، ہے حبشی نیں، لیکن اوہناں نا نا مزار ایتھے بنایا ہویا اے۔ اوہناں نے ستاں ملخاں چ، پتہ لگا، میں اوہناں دے پنڈ چوں پچھیا، ستاں ملخاں چ اوہناں نے شادیاں کیتیاں نیں تے ایتھے اوہناں دا مزار ایہناں نے نواں تعمیر کیتا۔ ایہہ میں تہانوں وکھاواں گا، ویڈیو دے وچ تسی جڑے رہنا تے بڑا یعنی کہ تہاڈی انٹرسٹنگ چیز اے۔ تے اج میں تہانوں وکھانا واں، ایہناں نے بڑا پیارا مزار بنا رہے نیں تے تہاڈی میں ایہہ ہن حبشی نیں جیہڑے، اوہناں نال گل وی کراواں گا تے انشاءاللہ تہانوں مزہ آئے گا ویڈیو دا۔ تسی ویڈیو ساری ویکھنی اے تے تہانوں پورا سرور ملے گا۔ تے آہ تہانوں سارا ایہناں دا مزار وکھانا واں اج ویڈیو دے وچ، تے تسی ویکھو، ساڈے نال جڑے رہو۔ آ جاؤ میرے نال، میں تہانوں گل بات کرانا۔ ایہہ جی مزار تیار ہو رہیا، چیک کرو، تعمیر دا کم شروع اے تے ایہناں نے بڑی زیادہ اٹ لگ گئی اے، یعنی کہ صحیح جیویں گوریاں دا پہلے وقتاں دے بندے سن، گرودوارے لا لو، مزار لا لو یا مسجد لا لو، ایہہ سمجھ لو کہ اوہناں نے مزار بنایا۔ تے ایہہ دیکھو، سارا کم شروع اے تے ماشاءاللہ بڑا اوہناں نے it should لائی اے تے بڑی ودھیا جگہ، بڑی اچھی جگہ۔ تے تسی ایتھے آؤ گے، تہانوں وی انشاءاللہ سکون ملے گا۔ تے میں ایتھے آیا واں تے مینوں تے بڑا سکون ملیا ایس بھائی نوں مل کے۔ تے ایہہ میں تہانوں سارے دربار دا وزٹ کرانا۔ ایہہ ایہناں دی تعمیر شروع ہوئی اے۔ اوہناں نے باہروں آ کے ست ملخاں چ شادی کیتی اے تے اوہناں نے باہروں آ کے نا اوہناں نے ایہہ جگہ ڈیسائیڈ کیتی کہ ساڈا مزار ایتھے بنے گا، ٹھیک اے۔ تے ایہناں دا اگوں عرس مبارک وی آ رہیا، اوہ وی تہانوں وکھاواں گا۔ ایہہ تھلے ایہناں دی سرنگ جاندی اے۔ ماشاءاللہ بڑی پیاری خوشبو آئی اے، بہت پیاری خوشبو آئی اے جی، تے بڑی پیاری سمیل اے۔ تے ایہہ ویکھو ماشاءاللہ ایڈا پیارا منظر اے۔ تے ایہہ مسلمان نیں، اللہ دے کوئی جی نیں، بہت اچھے سن تے اوہناں نے ایہہ مزار ایتھے تعمیر کروایا۔ تے ایہہ ویکھو ماشاءاللہ کنا ایہناں نے کم کیتا اے، سبحان اللہ۔ بڑا پیارا عطر ایہناں نے، عطر دی خوشبو آ رہی اے۔ تے تہانوں وکھانے آں، تسی وی ایتھے آؤ، تہانوں وی انشاءاللہ مزہ آئے گا۔ ایہہ ویکھو سارا دربار سائیڈاں توں وی۔ ہاں جی استاد جی، ایہہ کنہاں دی لڑی دے وچوں آ رہے نیں؟ ایہہ میاں میر سرکار دی لڑی دے وچوں ای نیں ایہہ بزرگ، تے اوہناں نے جگہ ڈیسائیڈ کیتی سی تے اوہناں نے ایتھے ای ایہہ بنائی۔ اچھا۔ اپنا ایہناں دی بڑے کرامت نیں تے ایہہ اپنے بلال حبشی اوہناں دی لڑی دے وچوں ای ہے نیں۔ ایہناں نے، مینوں پتہ لگا، ست ملخاں دے وچ شادیاں کیتیاں نیں۔ ایہناں دی اٹھ شادیاں ایہناں نے کرائیاں سن۔ ہاں جی۔ تے ایہناں دی اولاد وی یعنی کہ واہوا تعداد نال ایہناں دے بچے۔ ایہناں دے بچے نیں۔ اچھا، اچھا۔ ہاں، ہاں۔ تے دوسرا ہیگا کہ ایہناں دے نا ہر 6 مہینے بعد ایہناں دا نا ایتھے کراندے نیں۔ عرس کراندے نیں۔ تے بڑی یورپ کنٹری دے وچوں وی لوک مسلمان جیہڑے نا انگریز، اوہ وی آندے جے ایتھے۔ صحیح، صحیح، صحیح۔ ایہناں دے مرید جیہڑے نیں۔ ہاں جی، جیہڑے ایہناں دے مرید نیں، مسلمان جیہڑے نیں، اوہ وی آندے نیں ایتھے۔ صحیح، صحیح۔ ٹھیک اے۔ تے ایہہ انشاءاللہ تعالیٰ عید توں بعد جیہڑا نا 10-15 دناں بعد ایہناں دا ہونا اے عرس، تے تہانوں اوہ وی اسی جیہڑا نا تہانوں دساں گے تے تسی آنا تے آ کے ایتھے تسی ساڈی ویڈیو ساری ویکھو، انجوائے کرو۔ ایہدی ویڈیو وی دیکھو تے نالے انشاءاللہ تعالیٰ اونی دیر تیکر ایہہ کمپلیٹ وی ہو جائے گا۔ ایہہ تعمیر جیہڑی نا کمپلیٹ وی ہو جائے گی۔ آؤ تہانوں ہن نا اوہ دوسرے جیہڑے ایتھوں دے نگران نیں نا، اوہناں دے تہاڈے اوہ ایتھے ہے نیں صاحبزادے، اوہناں نال گل کرا دیندے۔ اوہناں تہاڈی گل کرانی، لیکن اوہ جیہڑے نا اوہناں نوں پنجابی تے اردو نہیں آندی، اوہناں نوں انگلش ای آندی اے۔ تے اوہناں دی اپنی فارسی اوہناں دی زبان اوہدے چ آندی اے۔ لیکن اسی اوہناں کولوں پچھاں گے انگلش دے وچ، جو جواب دین گے۔ تے انشاءاللہ تعالیٰ تہانوں دیکھن دا ویڈیو مزہ آئے گا۔ تے تسی ایتھے کوشش کر کے نا تسی آ کے ایتھے نظارے وی دیکھنا۔ عید توں کوئی 10 دن بعد جیہڑا نا اوہناں نے ایتھے عرس دا کروانا۔ دربار دا جی سارا کم شروع اے تے ماشاءاللہ ویکھو کڈا پیارا ایہناں نے جگہ چوز کر کے ایتھے دربار جیہڑا نا تیار ہون ڈیا اے۔ تے ایہہ اندرونیاں کنٹریاں دے وچوں بندے آئے نیں، یعنی کہ بابا ہوری نیں، بابے ہوری آئے نیں۔ ایہناں نے اگے وی میں تہانوں دسیا ویڈیو دے وچ کہ ایہناں نے اٹھ ملخاں توں، یعنی کہ اٹھ ملخاں چ شادیاں کیتیاں نیں۔ ایہناں دے ماشاءاللہ 70-80 بچے نیں۔ تے بڑی تہانوں یعنی کہ ویڈیو دا مزہ آئے گا۔ تہاڈے نال میں گل کرانا واں، بندہ بھیجیا اک، تے اوہناں نے گل کرنا گوارا نہیں کردے پئے۔ تے اسیں بندے نوں بھیجیا، تسیں ویڈیو ساڈی ساری ویکھنی۔ ایہہ جی، ایہہ دربار نوں رستہ جاندا، لگا ہویا بورڈ۔ اچھا جی۔ چیک کر لو۔ ایتھے باہروں آ کے ایہناں نے ایتھے اٹھ شادیاں باہر تے ہر ملک چ ایہناں نے اک شادی کیتی سی۔ اٹھ ملکاں چ ایہناں نے شادیاں کیتیاں۔ ایہہ اوہناں دے تے ماشاءاللہ بڑے نواسے نیں، اوہناں دا ایتھے دربار بنیا ہویا۔ ایہہ ویکھو جی، ایہہ ماشاءاللہ ایہناں نے اپنا لایا ہویا جی بورڈ وی، جیہنے وی آنا اے، یعنی کہ بی are be نہر دے نال ہی آئے گا۔ تے ایہہ ایہناں دا عرس وی آ رہیا، عیدوں بعد 10 دن، فیر ایہناں دا عرس وی آ گیا۔ تہاڈے نال پورا یعنی کہ وزٹ کراواں گے ایتھے۔ تے ساڈی ویڈیو ساری ویکھنا۔ اج ایہناں نے سانوں اپنا انٹرویو نہیں دین توں انکار کیتا، انشاءاللہ اگوں آواں گے، دیکھنے آں اسیں۔ ایہہ اوہ رستہ اے بھا جی، جیہڑا اوس دربار ول جاندا جے، ٹھیک اے۔ اوہ دربار جے، ایہہ دیکھو، جتھوں اسیں اگے ہو کے آئے جے۔ ہاں جی۔ ایہہ درختاں دی بیک سائیڈ تے دیکھو دربار جے، ایہہ ایتھے اوہناں دا گھر جے، ایتھے اوہناں دی فیملی فوملیاں رہندیاں نیں۔ تے یورپ کنٹری چوں کافی لوک آندے نیں، ٹھیک اے، ایتھے۔ تے ماشاءاللہ ایتھے بڑی رونق لگی تے جنگل چ منگل لگا ہوندا جے۔ تے جدوں انشاءاللہ تعالیٰ ایہناں دا عرس کروان گے نا، تے انشاءاللہ تعالیٰ اوہ وی ویڈیو تہانوں اسیں بھیجاں گے۔ ویکھو ذرا چاروں طرف جیہڑا نا بالکل ہی جنگل ہیگا۔ ایدھرلی سائیڈ تے آ دیکھو، ایہہ عاصم صاحب، ایہہ ایدھرلی سائیڈ تے آ دیکھو، بی are be نہر آ جاندی جے۔ ایہہ تے دفاع دے نال ہی۔ اسیں ایہہ اُرلی سائیڈ تے کھڑے آں روڈ تے۔ دفاع دے نال آئے نیں۔ ہاں جی، ایہہ دیکھو۔ باہر the country توں آئے نیں۔ ایہہ باہرلی۔ اوہناں نے جگہ ڈیسائیڈ کر کے تے ایتھے اوہناں نے اپنا ڈیرا ڈورا بنایا، دربار بنایا اپنے بابے دا۔ تے ایہہ میاں میر دی لڑی دے وچ نیں۔ ایہہ میاں میر سرکار لڑی دے وچوں نیں۔ ہاں جی۔ تے بقایا ایہناں دی ساری ہسٹری جیہڑی اے نا، کسے اسیں پنڈ والے کولوں آ کے نا، فیر جدوں عرس ہوئے گا نا ایہناں دا، تے پچھ کے تے فیر جیہڑا نا سارا تہاڈے اگے جیہڑا نا اسیں شو کراں گے، کیونکہ ایہہ معلومات سانوں پوری ایہدی نہیں ہے۔ جنی کو ہے سی اونی کو اسیں کیچ کیتی اے تے اپنے بھراواں نوں، ویراں نوں سینڈ کیتی اے۔ تے انشاءاللہ تعالیٰ جدوں ایہناں دا عرس ہوئے گا تے اسیں آواں گے ایتھے تے آ کے جو ایہناں دی ہوئے گی، کراماتاں جیہڑیاں وی ہون گیاں، اوہ تہاڈے اگے بیان کراں گے۔ تے ایہو جیہیاں چیزاں نوں لائک، شیئر، کمنٹس کردے رہیا کرو، کیونکہ اسیں بڑی محنت نال مووی شووی بنائی دی اے جا کے۔ دیکھو نا، ہن اسیں ایہہ محنت کیتی اے، سانوں ایہہ جگہ لبھی اے، اسیں ایہہ تہاڈے بھراواں اگے شیئر کر رہے آں۔ تے انشاءاللہ تعالیٰ اسیں ہور ایس توں اچھیاں اچھیاں جیہڑیاں موویاں ہون گیاں نا، اوہ وی تہانوں سینڈ کراں گے۔